دردناک اشعار کہ کل ابن ملجم والاقدار غالبت ہم حدم تا بہلک للاسلام ارکان آندا کوئی جا کے عبدالرحمان میرے ملجم نو کہے قاتل نو کہ ہے تے تقدیر غالب مگر عبدالرحمان کل ابن ملجم والاقدار غالبت حدم تا بہلک للاسلام ارکان تو علی نو نہیں ماریا تو اللہ دی قسم بدبخت اسلام دے ستون ہلا دتے بالکل دین اسلام جڑا نا او اپنے پایاں تو ہل گیا قتل طرف ظلمن یمشی علی قدم اول الناس سلام و ایمان تینوں خبر ہوندی تو ایسے بندے نو قتل کیتا جے زمانے چ اسے زمین تے چلن والا او تو ایک ہی بہتر آدمی نہیں ساری زمین تے اسے افضل رالا سی اول الناس سلام و ایمان تے جدو رسول نے اعلان کیتا میں نبی ہاں سب تو پہلا ایمان اور اسلام لے اون والا سی ہوں یہ بھی لوگوں نے رولا پاتا حضرت حالانکہ اپنے ادھر روڈ یار خدا کا خوف کرا کرو ابو بکر سے یمن سے اسے رسول اللہ تے ایمان چلی نہیں لینا مگر رولا پا کے علی نو غریب نو پچھا سٹن لی ہوں بھی تمہوں نظر آن گے داڑیاں رنگیاں بالکل لمبیاں پگڑیاں علی نہ بوزو کر لمبی کرو گل آپ کھول دن وبل الناس اسلام و ایمان تو اس بندے نو قتل کر دیتا جنہیں سب تو پہلا اسلام اور ایمان آتا وَعَلَمَ النَّاسِ بِالْقُرْآنِ ثُمَّ بِمَا سَنَّ رَسُولُنَا شَرَمَ وَتِلْيَا بہت بڑا قصیدہ جڑا قاضی سلمان رحمۃ اللہ علیہ نکل گیا فرمایا تو اس بندے نو ماریا جے تو زیادہ قرآن دا جانن والا امت کوئی نہیں سی اور جو ساڈے رسول نے شرعیت دروازے دین دسیا سی وہ دا علم ہی سب تو زیادہ دا قرآن اور سنت دا سب تو زیادہ جانن والا سحر النبی و مولاہ و ناصرہ عزت مناقب نور و برہان رسول اللہ دا داماد حضور دا ساتھی اور مددگار جتھے مشکل بنی حضور دے دفاع لئی کھڑا ہویا ہیں اور وہ مناقب وہدیاں شانہ جویں آسمان دا سورج چمکتا ہے اس طرح آسمان دے سورج دی طرح دنیا دے مسلمانوں حضور نے دسیاں وکان من والا رقم الحسود لہو ما کان ہارون من موسیٰ بن عمران آندا سڑن والے سڑدے رہن تے حسد کرن والے حسد کردے رہن انہاں دی اسی طرح ہی نک کٹی جائے تے ذلیل ہون انہاں دے حسد دے باوجود جو موسیٰ علیہ السلام نہ درجہ ہارون علیہ السلام دا سی علی علیہ السلام آپ نے فرمایا ایک موقع سے اما درجہ انتقونا منی بمنزلت ہارون میں موسیٰ انہاں منافقاں دے کہن نو کی کرنا تو خوش نہیں کہ تیرا درجہ میرے نال امت اللہ نے وہی بنایا جڑا موسیٰ علیہ السلام نہ ہارون دا الا انہ لا نبی فرق ایک رہ گیا میرے با نبی کوئی بہت ہور گل ساری ادا ہی ہے اس تو بروں دے تو انہوں ماریا وکان من والا رقم الحسود لہو ما کان ہارون میں موسیٰ بن عمران کہ موسیٰ بن عمران نہ جو ہارون دا درجہ سی وہ درجہ سی رسول اللہ تے تو ظالمہ انہوں نے مکا دتا وکانا پھر حرب سیفن سارے من ذکرن لیسن اذا لقی الاکران وکرانا تے جدو مقابلہ ہوندا مد مقابلہ ہوندے جنگ دے اندر بہادر تے اس جنگ دے اندر وہ ننگی تلوار اور دلیر شیر سی اس دے سامنے کھڑو نہیں سکیا کوئی ذکر تو قاتلہو بدم منحدن فقلت سبحان رب الناس سبحان آندا جدوں مینوں عبدالرحمان یاد آؤں قاتل تو آنسو میرے بہ رہے تو میں آنا مالک کائنات تو پاک ہاں یہو جہاں مردوزاں کوئی ایڈا شہر مروا دیتا جنہوں کوئی نہ ہرا سکیا خیبر دے قلعے جنہیں فتح کیتے اور اب بن عمر بن عبد جیسے مارے جنہاں دے سامنے جان تو اسے مسلمان آئے سی جن سر سے جانور بیٹھے کوئی نہ ہی نہیں سی لینا ذکر تو قاتلہو بدنام منحدرن فقل تو سبحان رب الناس سبحان جدو تیری مرضی ہوئی تھی یہو جہاں شہر جڑا سی ختم ہو گیا انی لا سبو ما کان بن بشرن یخشل مادا ولاکن کان شیطان آندا میں سمجھ لا کہ عبدالرحمان جڑا انسان نہیں سی بشر ہوندا تے کوئی شرم کردا وہ انسان دی شکل شیطان سی اونوں کوئی آخرت دی فکر نہیں سی قیامت یاد ہوندی تری جیسے بندے نوں ماردا رسول اللہ دا بھرا مار دتا دین دا ایڈا اشکا مراد نے را عدت قبائلہ واکثر الناس عند اللہ میزان جدوں قبیلے گنے گئے انہوں نے برے گنے گئے اس وقت سارے قبیلہ مراد چو نام مراد یہ عبدالرحمان میں مجھے مرادی سی نے یمن دا تو آخر قبیلہ مراد دا سب تو زیادہ بدبخت اور پلید آدمی واکثر الناس عند اللہ میزان اور قیامت جدوں عمل تر لے سارے تو جدہ عمل خسارے والا ہونا یہ نام مراد ہونا اور رسول کریم علیہ السلام نے اگے حدیث پاک دا حوالہ آ جانا کہ حضرت علی رضی اللہ عنہ نے ایک بار رسول اللہ نے فرمایا کہ آ سر زخمی ہونا اور داڑھی خون نہ رنگی جانی پہلا یہ پوچھا کہ پہلے لوگوں چ کون اشکل اولین جڑیاں امتاں گزریاں سارے تو وڈا کون خبیث سی جدوں پر امتاں بڑے لوگوں نے آ کے آ کر نک
اللہ دے رسول قرآن دستا کہ جنہیں صالح علیہ السلام دی اونٹنی نے قتل کیتا سی اس دے پاروں پھر قوم تے عذاب آ گیا تے پھر میں اشکل آخرین پوچھ دے نا پچھلے ہاں تو تواڈے چوں تے وہ جنہیں سر نوں پاڑنا تے داڑھی رنگ لینی اس تو حضرت علی نے اپنے زمانے جدے نا مسلمانوں تو تنگ ہو گئے ممبر تے رو پیندے راں دے ماں یا حبس اشکا وہ بدبخت کیوں نہیں آؤں آوے اپنا کام کرے یار میں تے نا مسلمانوں تو تنگ آ گیا انہوں کو ایسا اللہ دے جڑا مزہ چکھائے میں جینا حرام کر وہ